انہاں ہی نعمتاں دے وچوں ایک بہت بڑی نعمت اولاد بھی ہے۔ امیر ہووے تے باویں غریب ہووے، محلات چ وسن والا ہووے تے باویں کلیاں چران والا ہووے، ہر ایک نو اولاد دی خواہش ہے۔ اور اولاد دی خواہش ایسی ہے کہ اللہ کریم دے عظیم المرتبت، جلیل القدر تے عالی مرتبت پاک نبیاں رسولاں علی نبینا الکریم وعلیہم الصلاۃ والسلام نے بھی اللہ تعالیٰ دے دربار گور بار وچ اولاد دا سوال کیتا۔ سرکار سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم نے پاک بارگاہ وچ عرض کیتی، ربی حب لی من الصالحین۔ سوکھا آسان مفہومی ترجمہ اے ہے، یا اللہ کو نیک بال مینوں عطا کر دے۔ حضرت سرکار سیدنا زکریا علیہ السلام نے بھی دعا منگی، تو اولاد دی خواہش کوئی برا کام نہیں ہے۔ اولاد دی خواہش اور ایدہ سوال یہ پاک نبیاں دی سنت ہے۔ تو اولاد بہت بڑی نعمت ہے۔ اچھا اگو پاک پروردگار دے فیصلے آن، وہ کسے نو دیاں پتر دوویں دے دے، کسے نو کلیاں بیٹیاں عطا کرے، کسے نو کلے بیٹے عطا فرمائے، تو جنوں چاہے او کوئی بھی عطا نہ کرے۔ ایک موٹا جہا مسئلہ ذہن وچ رکھیا جے، اس سچی کتاب نے جڑی انہاں مدرسیاں دی چار دیواری چ پڑھائی سکھائی جاندی ہے، وہی سچی کتاب جڑا زندہ نبی دا زندہ معجزہ ہے، اللہ تعالیٰ دا کلام ہے قرآن پاک۔ ان دے وچ مہربان نے واضح طور تے فرما دیتا کہ اللہ تعالیٰ کسے اتے بھی ذری برابر بھی ظلم نہیں کرتا۔ جنوں چاہے اولاد دوے او مالک ہے، جنوں چاہے اولاد نہ دوے پھر بھی وہی مالک ہے۔ نہ دین دی صورت چ بھی ظلم نہیں، تے جے چھوٹی عمر اولاد دے کے وہ چھوٹی عمر چ واپس لے لے تے او بھی او دا ظلم نہیں ہے، او دی مرضی ہے۔ شان ویکھو کہ اولاد دیندا ہے۔ بخاری و دیگر کتب حدیث ہے کہ جدو دودھ پین والا بال او دھی ہوے تے پاویں پتر ہوے، فرشتہ اون دی روح قبض کر کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہوندا ہے تے رب تعالیٰ فرماندا ہے، تو میرے بندے دے دل دا پھل توڑ لے آیا ہے تے میرے بندے کی آکھیا ہے؟ تے فرشتہ عرض کردہ مالک اس اے ہی آکھیا، انا للہ و انا الیہ راجعون۔ اے دا معنی کی ہے کہ مال بھی اللہ دا سی تے او دے آلی جانا ہے۔ تو اور کوئی اس شکوہ تے نہیں کیتا، آخر شکوہ نہیں کیتا، تیری تعریف کردہ پیا ہے، تیری حمد کردہ پیا ہے۔ اللہ تعالیٰ فرماندا تو او دے دل دا پھل توڑ لے آیا ہے، او ساڑے نال شکوہ بھی کوئی نہیں کیتا۔ او دے واسطے جنت وچ ایک محل بناؤ تے اون دا نام رکھ دو بیت الحمد، تعریف کرن والے دا گھر۔ اے بھی او دی شان ہے، اے بھی او دی بے نیازی ہے۔